يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ناداروں کو علم کے موتی ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے باب جہالت بند کیا اور ذہنوں کے در کھول دیے ناداروں کو علم کے موتی انگاروں کو پھول بنایا ذروں کو خورشید کیا انگاروں کو پھول بنایا ذروں کو خورشید کیا جن ہونٹوں میں زہر بھرے تھے جن ہونٹوں میں زہر بھرے تھے ان کو میٹھے بول دیے ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے ناداروں کو علم کے موتی خشک پسینہ ہونے سے پہلے مزدوری مزدور کو دی خشک پسینہ ہونے سے پہلے مزدوری مزدور کو دی منگتوں کو محنت سکھلائی اور پھینکوا کشکول دیے منگتوں کو محنت سکھلائی اور پھینکوا کشکول دیے ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے ناداروں کو علم کے موتی آپ کی قربت نے لوگوں کو ایک نیا احساس دیا آپ کی قربت نے لوگوں کو ایک نیا احساس دیا جتنے چاہنے والے تھے کردار انہیں بے جھول دیے جتنے چاہنے والے تھے کردار انہیں بے جھول دیے ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے ناداروں کو علم کے موتی یاد مدینہ جب بھی آئی ہم جیسے مجبوروں کو
یاد مدینہ جب بھی آئی ہم جیسے مجبوروں کو طاہر جسم و جان ہمارے طاہر جسم و جان ہمارے اڑنے کو پر تول دیے ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے باب جہالت بند کیا اور ذہنوں کے در کھول دیے ناداروں کو علم کے موتی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات ذی وقار پورے ملک پاکستان اندر جتنے دینی علوم دے ادارے نے ماہ شوال اندر انہاں دے سالانہ امتحانات دے بعد دوبارہ داخلیاں دا سلسلہ شروع ہوتا ہے اور اہل ایمان اپنی اولاد نو دیندار اور صاحب علم عالم دین بنان واسطے دینی اداریاں دا رخ کر دے ماہ شوال دی 15 تاریخ تو اداریاں دے داخلہ جات شروع ہو رہے ہیں اسے ہی مناسبت نو سامنے رکھ دے ہویاں وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر عالم دین دی عزت اور شان دے حوالے نال چند معروضات پاڑے سامنے عرض کروں گا ساڈا موجودہ معاشرہ ساڈے سامنے کہ کس قدر دین تو دور ہے ساڈے لوگ آج گلاں کردے نظر آندے نے بھی نہیں مولوی نہ بناؤ عالم دین بنا کے حافظ کاری بنا کے کی کرانگے میں سائیوال جس جگہ تے میری رہائش ہے میرا بیٹا عبداللہ ماشاءاللہ ہوتے قاری محمد حسن سلفی صاحب دے کول قرآن پاک حفظ کر رہے غالباً کل دی بات ہے میں انہوں کو بیٹھا سی تے داخلیں دے حوالے نال گل ہو رہی سی میں حیران ہو گیا کہنے لگا جی میرے کول ایک بھائی آیا میں نے گل بات کر کے گیا کہ 2 بچے اسی تواڈے کول حفظ دی کلاس اندر داخل کرانے طے کر گیا ساری بات ہو گئی حالانکہ مدارس دے اندر اللہ دی توفیق نال عام تے تسی پتہ ہی ہے تانوں اسی پرائیویٹ سکولاں دے اندر کتنے اخراجات ہوندے نے ایک چیز اور ملے گی بھی سکول دی طرفوں ملے گی بھی اپنی مرضی دے ریٹ نال اسی سب کچھ افورڈ کرنے مدارس دے اندر تے پریشانیاں بھی نہیں تسی اللہ دی رحمت دے نال رب نو راضی کرنے واسطے کچھ تعاون کرنا ہے تے کر دیو وگرنہ کوئی پابندی نہیں ہے کہنے لگے ساری گل بات ہو گئی تے اگلے دن فون تے گل ہوئی بھی تسی بچے نہیں بھیجے کہنے لگے جی میرا بھائی کہنے لگا بھی نہیں اللہ دے بندیا تم بچیاں دا مستقبل خراب کرنے لگا ہے کی مطلب کہنے لگے حافظ بنا کے کی کریں گا مولوی بنا کے کریں گا انہوں اللہ دے بندے تو انہوں دنیا پڑھا ایف اے بی اے انہوں ایم فل کروا انہوں کوئی دنیا دیاں ڈگریاں دعا انہوں جاب تے لگوائیں انہوں جناب کسی نو انجینئر برگیڈیئر دنیا بعد وچ پریشان ہوئیں گا تو یعنی لوگاں دے نظریہ بن گیا ہے
کہ دین دی تعلیم حاصل کرنے والا بندہ جڑا ہے وہ اللہ معاف کرے بے روزگار رہندا ہے، اور جڑا قرآن پڑھدا ہے جڑا دین پڑھدا ہے وہ ترقی نہیں کر سکتا۔ انتہائی غلط بات ہے، اور یہ مغرب والیاں دی سوچ ہے، یہ یہود و نصارہ دی سوچ ہے۔ وگرنہ اللہ دی قسم فیصلہ آباد والے ہو، جتنی عزت اللہ دے دین اندر ہے کسے سے نہیں، جتنی عزت قرآن و سنت دی تعلیم رکھن والے دی ہونی کسے دی عزت نہیں، اور عالم دین بے روزگار ہو جائے گا۔ تسی ایمانداری نال دسو کہ تسی بڑے بڑے پروفیسر بھی ویکھے، بڑے بڑے سکول ٹیچر بھی ویکھے، پولیس والے دیکھے، فوج والے ویکھے، ہڑتالاں کر دے کادے لئی؟ ساڈیاں تنخواہاں وداؤ۔ ساڈا وزیر اعظم کہندا سی میری 2 لاکھ وداؤ تھوڑی ہے۔ کدی مولویاں بھی ہڑتال کیتی ہے تواڈے فیصلہ آباد وچ بھی ساڈیاں تنخواہاں وداؤ؟ کدی نہیں ہوئے۔ قرآن واسطے بھاواں کیتی ہوے، حرمت رسول واسطے پاواں انہوں نے روڈ بلاک کیتا ہوئے، کدی اس واسطے کسے عالم دین نے روڈ بلاک نہیں کیتا، ہڑتال نہیں کیتی بھی ساڑیاں تنخواہاں ودا دیو اسی بے روزگار۔ حالانکہ پورے معاشرے اندر سب تو تھوڑیاں تنخواہاں علماء دیاں، مگر اللہ تعالیٰ نے انہوں نے صبر دیتا ہویا اور برکت دیتی ہوئی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں نے کہ وہ ٹینشن ہی نہیں لینگے، وگرنہ 10 لاکھ تنخواہاں لین والے بھی ہڑتالاں وچ لگے ہوندے نے بھی بھاڑیاں وداؤ، جنہاں نوں پٹرول فری دے، جنہاں نوں بجلی فری، ہاں جی گڈیاں فری، وہ ہڑتالاں کر رہے ہوندے نے، تے علماء نے تے کدی یہ گل ہی نہیں کیتی۔ اور کتنی غلط سوچ ہے کہ اخے حافظ بنا لو گے، قاری بنا لو گے، عالم بنا لو گے، یہ ترقی نہیں کر سکتا۔ تے اے جڑے فقیر تواڈے سامنے آندے نے، ممبر رسول تے کھڑے ہوندے نے، تواڈے ورگے بھرا محبت کردے نے، استقبال نوں کھڑے ہوندے نے، اسی جگیرداراں دی اولاد ہاں۔ یہ جتنی شان و شوکت ہے، جتنی عزت اور جتنا مقام ہے دین دے علم دی وجہ کر کے، وگرنہ ساڈی ذاتی کوئی پہچان نہیں۔ اسی ذاتی طور تے کوئی اتنے بڑے کوئی جناب جگیردار یا نمبردار یا چودھری نواب نہیں، یہ دین دی وجہ کر کے ساریاں محبتاں نے۔ ایک دن فیس بک پہ چھوٹی جی پوسٹ لگ جائے نا فلاں عالم دین صاحب بیمار نے، تے یقین کر جو ہزاراں دی تعداد اندر کمنٹساں دی لائن لگ جاندی ہے، اللہ تعالیٰ نے صحت عطا کرے۔ عام لوگ بیمار نہیں ہوندے، لوگ اپنے آنے لینا پیار نہیں کردے جتنا دین دے علماء نے محبت کردے نے۔ یہ غلط گلاں جے کہ علماء دی عزت نہیں ہوندی، حافظ قرآن دی یہ ترقی نہیں کر سکدا۔ تواڈے ملک دا جرنیل ہی حافظ قرآن ہے، تواڈے ملک دی فوج دا سپاہ سالار حافظ قرآن ہے، تے کی کرو گے؟ حافظ سی تے پھر ترقی کیویں کر گیا؟ او بھائی ترقی کردہ ہی دین والا ہے، اے ذہن وچ رکھو۔ دنیا دیاں ترقیاں عارضی نے، دنیا دیاں جتنیاں عزتاں تے شان تے شوکت تے عارضی نے، مٹی چ ملن والیاں نے۔ عالم دین دنیا تے بھی عزت شان والا ہے تے آخرت تے بھی عزت شان والا ہے۔ لہذا اپنیاں اولاداں نوں دین پڑھاؤ، اپنی اولاد نوں، اور علم جڑا ہے نا، علم جی فضیلت قرآن نے بیان کی تھی، وہ علم کتاب و سنت دا علم ہے۔ دنیا دا جڑا عصری تعلیم ہے ضروری ہے، لو حاصل کرو، لیکن یہ دنیا واسطے ہی جے۔ اے قرآن والا علم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ والا علم، اے بھائیو ایسا علم ہے جڑا تواڈا دنیا تے بھی تواڈے کام آئے گا، قبر وچ بھی کام آئے گا، حشر وچ بھی کام آئے گا۔ دین پڑھو، دین سکھو، اپنی اولاداں نوں دین نال منسلک کرو۔ یہ غلط نظریات والے لوگ نے جڑے کہندے نے علماء دی عزت نہیں، علماء دی قدر نہیں۔ علماء دی عزت ہمیشہ وہ نہیں کردا جنہوں باپ دا جنازہ پڑھانا بھی نہیں آتا، جڑا اپنی بیٹی دا نکاح نہیں پڑھا سکدا، باپ دا جنازہ نہیں پڑھا سکدا، وہ کہے گا مولویوں دی عزت ہی کوئی نہیں ہوندی۔ عالم دین دی عزت نہیں تے پھر بھائی کی دی عزت؟ آؤ دین والی طرف آؤ۔ علماء دا بڑا شان ہے۔ تانوں پتہ ہے انسان نو اللہ نے اشرف المخلوقات کیوں بنایا ہے؟ چونکہ اللہ نے انسان نو علم عطا کیتا ہے۔ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ رحمان و ذات ہے جنہیں قرآن پاک نو نازل کیتا ہے،
انسان نو تخلیق کیتا ہے تے پھر انسان نو بولن دا ول دسیا ہے، گال کرن دا سلیقہ سمجھایا ہے۔ علمہ البیان، بیان دا طریقہ علم عطا کیتا ہے۔ فرشتیاں نے حضرت آدم علیہ السلام نو سجدہ کیوں کیتا سی؟ اللہ تعالیٰ نے فرشتہ نے کہا سی نا دنگا فساد کرے گا، لڑائی جھگڑے کرے گا، اللہ نے کہا میں بہتا جاننا تسی نہیں جان دے۔ تے پھر اللہ نے جدوں بنا لیا تے پھر فرشتیاں نو کہا بھی تسی گلاں کردے سی سناؤ اے چیزاں دے نام تے ذرا دسو، انہاں کہا نہیں لا علم لنا، سانوں کوئی نہیں پتا۔ تے آدم علیہ السلام نو پوچھیا تسی دسو تے انہوں نے دسیا۔ تے جدوں علم واضح ہویا کہ حضرت آدم علیہ السلام نو اللہ نے وہ علم عطا کیتا ہے جڑا فرشتیاں نو بھی نہیں عطا کیتا، تے پھر اللہ نے کہا بھی میرے آدم نو سجدہ کرو۔ اے انسان نو تعظیمی سجدہ اللہ نے اس دے علم دی وجہ کر کے کروایا ہے۔ عالم دی بڑی شان ہے بھائی، جنہوں اللہ نے علم دیتا ہے وہ دا بڑا مقام و مرتبہ ہے۔ آؤ درہ اللہ دے قرآن تے غور کرو، عالم دین دی عزت اور شان۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماندے نے قل حل یستوی الذین یعلمون حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا، فرمایا قل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون۔ فرمایا سنیا اعلان کرو نا، دنیا والے نو پیغام سناؤ، علم رکھن والا اور جاہل بندہ دونوں برابر کدی نہیں ہو سکتے۔ جنہوں اللہ علم عطا کیتا ہے او اور جاہل آدمی کدی برابر نہیں ہو سکتے۔ علم والا عزت والا ہے، علم والا شان والا ہے، علم والا مقام و مرتبے والا ہے۔ جویں نبی نہ بندہ تے ویکھن والا بندہ برابر نہیں ہو سکتے، انج علم والا تے جاہل بندہ برابر نہیں ہو سکتے۔ حضرات محترم جویں نبی اور امتی برابر نہیں ہو سکتے، انج علم والا اور جاہل بندہ برابر نہیں ہو سکتے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو عالم بندہ میری امت دا انج کے جویں آسمان دا چند چمکدائے، 14ویں رات دے چند دی مانند عام لوگ ستارے نے، عالم دین چاند دے۔ تے کتے نبی پاک نے فرمایا لوگو جویں میری امت دے اندر عام میری امت دا ادنا جیا بندہ تے ہو دے تو میرا جویں فرق ہے، جویں میری ہو دے تو فضیلت ہے، اسی طرح فرمایا عالم دین دی عام بندے تے فضیلت ہے۔ گال کتنی بڑی نبی پاک نے فرمائی، آقا فرماندے نے میری امت دا ادنا بندہ ہو دے تے جویں میری فضیلت ہے، انج عام بندے تے ایک عالم دین دی فضیلت ہے۔ ہووے عالم دین نو سمجھنے والا، قرآن و سنت نو سمجھنے والا، مسائل نو جاننے والا، عمل کرنے والا عالم، با عمل انسان ہووے، اللہ تو ڈرنے والا ہووے، تقوی طہارت والا ہووے۔ عالم دین دی بڑی اچھی شان ہے، عالم دین دا بڑا اللہ مقام ہے۔ اللہ دے قرآن دے کو ہور مقام سنیا جے، مولا کریم فرماندے نے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر۔ اللہ رب العالمین فرماندے نے اللہ اکبر، او ایمان والے اور علم رکھن والے آندے اللہ نے درجات بلند کر دیتے نے۔ ایمان والے اللہ اکبر ہے، گل بھی سمجھے آجے، علم والا بھی ہوئے گا جڑا ایمان والا ہوئے گا، علم انہوں فیدہ دے گا
جیدے کول ایمان والی دولت ہوئے گی. اس واسطے اللہ نے پہلے گل ایمان دی کی تھی, بعد اندر گل اللہ نے علم دی کی تھی. یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. اللہ تعالی درجے بلند کر دینے, اللہ عزتاں بلند کر دینے, اللہ مقام و مرتبہ دین دینے کنانو ایمان والیاں. پھر ایمان والیاں دے وچوں اللہ علم والیاں دے درجات بلند کر دینے, اللہ علم والیاں نو شان و شوکت عطا کر دینے. تے میں تنوں پہلے دسیا ہے قرآن دے اندر علم دی جتنی فضیلت بیان کیتی گئی ہے, اے دے تو علم کتاب و سنت دا علم ہے, اے دے تو مراد علم اللہ دی وحی دا علم ہے جو اللہ نے آسمان کو نازل کیتا. اور علم پڑھنا پڑھانا اے اللہ دا حکم ہے اپنے بندے نو علم سکھنا. ہر مسلمان مرد تے ہر مسلمان عورت تے اللہ نے فرض قرار دیتا ہے علم پڑھنا. اللہ نے میرے نبی نو حکم دیتا ہے اقرا بسم ربک الذی خلق, سونیا پڑھو نا, آغاز کرو نا, اللہ دے نام نال آغاز کرو. یعنی اللہ میرے نبی نو ہی حکم دے رہے نے تسی پڑھیا کرو, علم حاصل کریا کرو. اور امت نو بھی حکم ہے کہ علم حاصل کرنا ہے. اللہ اکبر ویر جی, علم حاصل کرنے والے بن جو, دین دی تعلیم نو سکھن والے بن جو. اگر تواڈے کول دین دی تعلیم ہوئے گی دنیا دے ہر فتنے دا سامنا کر سکو گے. اللہ اکبر. چونکہ جڑا عالم ہوندا ہے وہ جدوں فتنہ رونما ہوندا ہے عالم نو فوری اس فتنے دی پہچان ہو جاندی ہے. تے جاہل بندے نو ادوں پتہ لگدا ہے جدوں فتنہ لوگاں تے چھا جاندا ہے, جدوں جاہل فتنے دا شکار ہو جاندا ہے ادوں نو پتہ لگدا ہے کہ اے فتنہ ہے. تے عالم نو پہلے ہی پتہ لگ جاندا ہے. علم دی بڑی فضیلت ہے, لہذا علم سکھن والے بن جو. علم دی تی اتنی اہمیت ہے. امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ فرماندے نے علم سانو کھانے تو بھی زیادہ ضروری ہے. کھانا اللہ اکبر دن دی اندر ایک یا دو یا تین مرتبہ ضرورت پیندی ہے کھانے دی. تے علم دی ضرورت بندے نو ہر سانس دے نال محسوس ہوندی ہے, ہر سانس دے نال بندے نو علم دی ضرورت ہے. لہذا بھائیو علم والے پاسے آؤ, قرآن و سنت دے علم والے پاسے اپنی اولاد نو دیندار بناؤ. تیری اولاد نو پتہ ہوئے میں اپنی والدہ نو غسل کنج دینا ہے, میں اپنی والدہ نو اللہ اکبر میری بہنہ تینو پتہ ہوئے میں اپنی والدہ نو کفن کنج دینا ہے, میں اپنی والدہ نو اللہ اکبر حضرات محترم کس سمداد دے نال اپنے والدین دی خدمت کرنی ہے. تیرے بیٹے نو پتہ ہوئے میں اپنے باپ نو کس چیز دی ترغیب دلانی ہے, میرے باپ دا کی میرے تے حق کے. اس ساریاں چیزاں تو بندے دے علم میں چان گیاں جدو بندہ علم حاصل کرے گا, جدو بندہ قرآن و سنت دا مطالعہ کرے گا, جدو بندہ کسی استاد کو بیٹھ جائے گا اور قرآن و سنت دی تعلیم نو حاصل کرے گا, پھر انہوں پتہ لگے گا ماں باپ دا مقام کیے, رب دی پہچان کیے, نبی پاک علیہ السلام دے حقوق کینے, صحابہ دی قدر و منزلت کیے, اہل بیت دا مقام و مرتبہ کیے. علم ضروری ہے. علم یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. اللہ درجات بلند کر دینے علم والیاں دے, ایمان والیاں دے. لہذا مسلمان بھائیو علم والے پاسے آجو, علم والے پاسے. علم ہمیشہ حکومت کریا کردہ ہے. تے دنیا دا مال جڑا ہے اے دیتے حکومت کیتی جاندی ہے. دنیا دا مال خرچ کرن دے نال کم ہوندہ ہے, علم خرچ کرن دے نال مزید بڑھ جاندہ ہے. علم حاکم ہے بھائی, علم نو حکومت دیتی اللہ تعالیٰ نے. علم لوگاں تے حکومت کردہ ہے, تے پیسے آتے دنیا دی دولت تے چودر تے حکومت کیتی جاندی ہے. تے دنیا دے پیسے خرچ کرو تے ختم ہوندے نے, علم خرچ کرو تے مزید واد جاندہ ہے.
اللہ اکبر. لہذا علم والے پاسے آنا ہے, اپنی اولاداں نوں دین پڑھانا ہے. چونکہ مدارس دے داخلے کھل رہے نے, اسی اپنی اولاد نوں مدارس دے وال لے کے جانا ہے. دنیا دا کفر اس ویلے سب تو زیادہ زور اس بات تے لا رہا ہے کہ دین دے مدارس نوں بند کیتا جائے, علماء تے پابندی لگائی جائے, علماء دے انتظامات لگا کے علماء نوں بدنام کیتا جائے. لوگ علماء تو دور ہو جاون, لوگ دینی اداریاں تو دور ہو جاون. چونکہ اتھوں پڑھن والے مجاہد بندے نے, ایتھے تعلیم حاصل کرن والے لوگاں نوں دنیا دے فتنیاں تو آگاہ کر دینے. ایتھوں تعلیم حاصل کرن والے اے جڑے علماء دین نے, اے جناب مسلماناں دی اولاداں نوں دس دینے بے حیائی کتنا بڑا گناہ ہے, زنا کتنا بڑا گناہ ہے, بدکاری فحاشی کتنا بڑا گناہ ہے. یہود و نصارا اللہ دے دشمن نے, لہذا انہاں دی کوشش یہ وے مدارس بند کیتے جاون, علماء نوں بدنام کیتا جائے. طرح طرح دیاں پلانگاں بناندے پینے, طرح طرح دے کنڈے استعمال کردے پینے تاکہ علماء نوں بدنام کیتا جائے, لوگاں نوں دین تو دور کیتا جائے, لوگاں نوں قرآن و سنت دی تعلیم تو دور کیتا جائے. مگر اہل ایمان تسی یاد رکھو, اگر اسلام دی بقا چاندے جے, اگر پر امن جناب معاشرہ چاندے جے, اگر دیندار ماحول چاندے جے, اگر اپنے معاشرے دے اندر کتاب و سنت دی بالا دستی چاندے جے, تے پھر علماء دے قدردان بنو, علماء دیاں جتیاں اٹھان والے بنو, اور علماء دے نزدیک اپنی اولاداں نوں بٹھاؤ, اپنے بچیاں نوں دیندار بنا لو, انہاں نوں عالم دین بنا لو. حضرات محترم, عالم دین دی عزت شان تنو دساں, عالم دین دا مقام کیے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے, حدیث صحیح بخاری دیئے, آقا فرمان دینے جس بندے نال اللہ تعالیٰ پلائی دا ارادہ بنا لین دینے, خیر خائی دا ارادہ بنا دینے, اللہ تعالیٰ جس بندے نال محبت کر دینے, اللہ اس بندے نو دین دی سمجھ عطا کر دین دینے, اللہ انو دین دا فہم عطا کر دین دینے, اللہ انو دین دا علم عطا کر دین دینے. پتہ لگیا اے جڑا دین دا عالم ہے, اے ایڈا اللہ نو پیارا ہے کہ اللہ ان دنال پلائی دا ارادہ بنا ہے. وہ کوئی عالم دین ایویں نہیں بن گیا, اللہ ان دنال پلائی کیتی ہے. یاد رکھ, کسی عالم دین دے بارے بولن تو پہلے سوچیا کر, کسی عالم دین دی مخالفت کرن تو پہلے سوچیا کر, کسی عالم دین تے بہتان بازی کرن تو پہلے سوچیا کر کہ اے عام بندہ نہیں, اے دنال اللہ نے پلائی دا ارادہ کیتا ہے, اے دنال اللہ نے خیر خائی دا ارادہ کیتا ہے. اللہ اکبر. اللہ تعالیٰ جنہاں پلائی دا ارادہ بنا لین, اللہ انہوں دین دی سمجھ عطا کر دینے, اللہ اکبر قرآن و سنت دا علم عطا کر دینے. انہوں پتہ لگ جاندہ ہے میرا رب کون ہے, میرے پیغمبر دی عظمت کی ہے, قیامت آئے گی, کی معاملات ہونگے, اللہ علم عطا کر دینے ایسے بندے نو. دوسری حدیث پاک تے غور کرے آجے, نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا, میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمان دینے, جیڑا بندہ دین دا علم سکھدا ہے نا, میرے پیغمبر نے فرمایا دین دا علم سکھن والا جب بچہ جدوں کروں نکل دائے, اللہ نو ایڈا پیارا لگ دائے کہ آسمان دے نورانی ملائکہ اس بچے دے پیران تھلے اپنے پر وشان لگ جان دینے, اپنے پیران تے انہوں سوار کر لین دینے. تے جدوں بچہ کروں نکل دائے, امی ابو تے دعاواں دین دے ہی نا, آقا فرمان دے زمین و آسمان دیاں جتنیاں مخلوقاں نے اس دین پڑھن والے بچے واسطے دعاواں کر دیاں نے, خیر خائی دیاں دعاواں, برکت رحمت مغفرت دیاں دعاواں, حتیٰ کہ سمندر دی تہہ دے اندر رہن والیاں مچھلیاں بھی دے واسطے دعاواں کر دیاں نے. تے جدوں اے چل پیندا اے نا دین دے رستے تے, علم دے رستے تے, آقا فرمان دے نے در حقیقت اے بندہ جنت دے رستے تے چل پیندا اے, اللہ دی جنت دا مہمان بن جاندا اے. لہذا ویر جی اپنے بچیاں نو جنت دے رستے تے چلاؤ, صراط مستقیم دے رستے تے چلاؤ,
دنیا پڑھا اپنی اولاد نو. میں دنیا دی تعلیم دا انکار نہیں کردا مگر اس دنیا دی تعلیم پیچھے لگ کے قرآن دی تعلیم نو پسے پشت نہ ڈالیا کر. اس دنیا دی تعلیم پیچھے لگ کے حدیث دی تعلیم نو پسے پشت نہ ڈالیا کر. قرآن سنت والا علم اپنی اولاد نو سکھا لے. کی فائدہ اگر تیرا پتر ایم فل کر گیا تو انہوں تیرا جنازہ ہی پڑھانا نہ آوے. تیرا پتر پی ایچ ڈی کر گیا تو انہوں اللہ اکبر پتہ ہی نہ ہوئے. میرے امی تے میری ابو دے کی حقوق نے میرے اوپر دیکھ دے نہیں. تسی حضرات محترم باپ نے اپنے بیٹے نو محنتاں مشقتاں تے نال پڑھایا, مزدوریاں کر کر کے پڑھایا. پتر پڑھ کے بریگیڈیئر بن گیا. ہن بیٹا اے گھر دے اندر آرام پیا کردا اے تے بابا جی نکرے چ بیٹھے ہوئے اچھی کھنگنا بھی گوارا نہیں کر دے, اچھی بولنا بھی گوارا نہیں کر دے. بابا جی کی گل ہے سہمے سہمے بیٹھے ہو, پریشان بیٹھے ہو. اگے میرا پتر بڑا بڑا افسر ہے, بریگیڈیئر لگ گیا ہے, ڈی ایس پی لگ گیا ہے, اللہ اکبر ڈی پی او لگ گیا ہے. کار آیا آرام پیا کرنا ہے. میں اچھی بولا نو غصہ بڑھاندا ہے, میں اچھی کھنگ دیواں پھر وہ چڑکن لگ جاندا ہے. بابا جی کاش تسی اس بریگیڈیئر نو قاری قرآن بنایا ہوندا, کاش تسی اس بریگیڈیئر نو عالم دین بنایا ہوندا, کاش تسی اس جناب افسر صاحب نو دین پڑھایا ہوندا تے افسر بھی بنایا ہوندا. پھر تسی نہ ڈر دے, او ڈردا ہوندا جی ابو ناراض ہو گیا میرا اللہ ناراض ہو جائے گا. دین دی تعلیم تے دنیا دی تعلیم دا فرق تے نہیں ہے نا. پھر تسی نہیں پریشان ہونا سی, پھر انہیں غمزدہ ہونا سی. ابو ناراض ہو گیا تے اللہ نے ناراض ہو جانا ہے. ہن بابا جی کمدے بیٹھے نے جے میں کھنگ دیتا تے پتر پتہ نہیں کی کہے گا. اپنی اولاد نو دین پڑھا لو. اور نبی پاک علیہ السلام نے دین پڑھن پڑھان والے واسطے دعا کی تھی, برکت دی دعا. آقا فرماندے نے اللہ سونیا اس بندے دا چہرہ ترو تازہ رہے, او بندہ آباد و شاد خوشحال رہے. کیڑا بندہ؟ فرمایا جڑا میری حدیث نو یاد کردا ہے, پھر انہوں یاد رکھدا ہے, پھر انہوں لوگاں تک بھی پہنچاندا ہے. دین دا عالم, دین دا مبلغ, دین دا طالب علم نبی پاک دا فرمان پڑھیا, انہوں یاد کر لیا, پھر یاد رکھیا, پھر لوگاں نو سناندا ہے اے نبی پاک دی حدیث ہے, اے اللہ دے نبی دا فرمان ہے. اللہ اکبر. اوے چہریاں تے رونقاں نہیں, آج چہریاں تے نور نہیں, آج پریشانیاں دے اثرات نے, آج ڈپریشن دا شکار ہو, آج ٹینشناں دا شکار ہو. میرے مسلمان بھائیو حدیثاں پڑھیا کرو, حدیثاں یاد کریا کرو, حدیثاں سنا کے اللہ اکبر پڑھا کے پھر لوگاں تک پہنچایا کرو. میرے نبی دی دعائے رحمت اس بندے واسطے. فرمایا اللہ چہرہ ترو تازہ رہے, آباد و شاد خوشحال رہے بندہ جڑا حدیثاں نو یاد کردا ہے, یاد رکھ کے لوگاں نو بھی سناندا ہے, لوگاں تک بھی پہنچاندا ہے. اللہ اکبر. ایسا بندہ میرے نبی دی دعا دا حقدار ہے. ایسے بندے واسطے فرشتے بھی دعاواں کردے نے, زمین و آسمان دیاں ساریاں مخلوقاں بھی دعاواں کردیاں نے. لہذا فیصلہ بادیو آج عزم کر کے جاؤ اللہ دے گھر وچوں اسی اپنی اولاد نو دیندار بنانا ہے, اپنی اولاد نو قرآن و سنت دی تعلیم دلوانی ہے. اللہ اکبر. بچیو تسی بھی عزم بنا لو, اسی بڑے ہو کے دین دا عالم بننا ہے, اسی کتاب و سنت دی ترجمانی کریا کرنی ہے. عالم دین بنو, حافظ قرآن بنو, عالم دین بنو, حافظ قرآن بنو, عالم دین بنو, حافظ قرآن بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو, قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو, قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. قوم کا قیمتی سرمایہ ہو, مستقبل ہو, ہر گھڑی سب کی دعاؤں میں تمہیں شامل ہو. قوم کا قیمتی سرمایہ ہو, مستقبل ہو, ہر گھڑی سب کی دعاؤں میں تمہیں شامل ہو. اپنی تہذیب
روایت کے نگہبان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، ہر برائی و خرافات سے توبہ کر لو، اپنے اعمال کو کردار کو اچھا کر لو، ہر برائی و خرافات سے توبہ کر لو، اپنے اعمال کو کردار کو اچھا کر لو، جس کی دنیا دے مثال مسلمان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، بے سہاروں کی کرو شوق سے خدمت تابش، در حقیقت گئے گی سچی عبادت تابش، در حقیقت گئے گی سچی عبادت تابش، ہر دکھی دل کا زمانے میں تم ارمان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو، اللہ اکبر، دین پڑھنے والے بن جو، دین سمجھن والے بن جو، اللہ تعالیٰ عزتاں شانہ دین گے، عالم دین دی بڑی عزت ہے، تانوں عالم دین دی عزت دساں، عالم دین دا وقار دساں، نبی پاک علیہ السلام نے فرمایا ان العلماء ورثۃ الانبیاء، فرمایا لوگو علماء انبیاء دے وارث نے، انبیاء دے، اے چھوٹی جی گالتے نہیں نا یار، اللہ اکبر، ایتے لوگ آندے نے جی ہے فلاں فلاں دا وارث، فلاں فلاں دا وارث، کوئی ایم پی اے دا وارث، کوئی ایم این اے دا وارث، کوئی وزیر دا وارث، کوئی کسی مشیر دا وارث، عالم دین اللہ دے نبیاں دا وارث، انبیاء دا وارث ہے، کڈی پیاری گالے ہوئے رکشہ چلان آلے دا بیٹا، ہوئے مزدوری کرنا آلے دا پتر، تے اللہ انہوں نبی دا وارث بنا چھڑا، اللہ انہوں انبیاء دا وارث بنا دیں، کڈی عظمت والی بات ہے، لہذا اپنی اولاداں نوں انبیاء دے وارث بناؤ، اور انبیاء دی وراثت کیے، اے دنیا دے درم و دینار تے زیب و زینت تے سونا چاندی تے روپیہ پیسہ، اے انبیاء دی وراثت نہیں، انبیاء دی وراثت اللہ دا قرآن ہے، انبیاء دی وراثت نبی پاک دا فرمان ہے، انبیاء دی وراثت دین دا علم ہے، کتاب و سنت دا علم ہے، معرفت الہی ہے، انبیاء دی وراثت قرآن و سنت دی تبلیغ ہے، اللہ دی وحدانیت دا پرچار ہے، انبیاء دی وراثت، ویکھو نا یارو کڈا پیارا مندر ہوئے، کل قیامت دا دن ہوئے، لوگ ہیں جو کھڑے ہومن صفان دے اندر، تے غریبان دے بچے، اللہ اکبر انہاں دین داران دے بچے، جنہاں اپنے بچے دین تے قربان کیتے، جنہاں بچے دھراب کتاب و سنت دے علم واسطے وقف کیتے، انہاں دے بچے انبیاء دے وارث بن کے کھڑے ہومن، انبیاء دی وراثت لے کے کھڑے ہومن، اللہ اکبر، اور تسی اس گل نوں اچھی طرح سمجھو، بھائیو عالم دین دی عزت کریا کرو، عالم دین دی خطیب دی وائز دی مبلغ دا احترام کریا کرو، جڑا تنوں نماز پڑھائے، جڑا تنوں دین سنائے، وہ دی عزت کریا کرو، جڑا تواڈے بچیاں نوں دین پڑھائے، اے دے مقام و مرتبے نوں سمجھیا کرو، اے انبیاء دا وارث ہے، انبیاء دا وارث، اے دی شان تے غور تے کرنا، پتر موجود ہوئے نا تے پوتا باپ دی دادے دی وراثت دا حقدار نہیں بن سکدا، اللہ اکبر، بیٹے نوں ترجیح دیتی جاندی ہے، بیٹا باپ دی وراثت دا حقدار ہے، تے انبیاء دا وارث اللہ نے جناب علماء نوں بنایا ہے، اس جملے نوں سمجھ لو نا، یعنی اے علماء اللہ دے بھی ایڈے پیارے نے، اللہ دے رسول نوں بھی ایڈے پیارے نے کہ اللہ تعالیٰ نے انہاں نبیان دی وراثت دا وارث بنا دیتا ہے، تے میرے پیغمبر نے بھی انہاں اپنی وراثت دا وارث قرار دیتا ہے، ان العلماء ورثۃ الانبیاء، انبیاء دے وارث علماء نے، دین دے خادم نے، دین لوگاں نوں سنان والے، ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ مدینہ طیبہ دے اندر، اللہ اکبر، بازار دے اندر آئے نا، بازار اندر اللہ تو انہوں ہی لے جائے،
مدینے جانا جنا ماشاءاللہ اللہ سارے انہوں لے جڑے مدینہ شہ ہی ایسی ہے پائی او جڑے تا نہیں نہ ویکھ کے آئے او ترس رہے تو جڑے ویکھ آئے نہیں او تڑپ رہے میرے سمیت او تڑپ رہے نے بھی اللہ پھر لے جائے اللہ پھر مدینے دیاں بہاراں وکھا دے آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا ہم کو اللہ کا گھر ہم کو اللہ کا گھر طیبہ کا نگر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا 14ویں چاند کی تھی چاند بھی تھا جو بر پر 14ویں چاند کی تھی چاند بھی تھا جو بر پر ہم کو رہ کے ہدایت کا قمر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا چھڑ گیا ذکر وفا اہل وفا جب بھی چھڑ گیا ذکر وفا اہل وفا جب بھی ہم کو صدیق محمد کا سسر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا حجر اسود کو جو چوما تو تصور میں حجر اسود کو جو چوما تو تصور میں ہم کو خطاب کا فرزند عمر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا ہم کو اللہ کا گھر ہم کو اللہ کا گھر طیبہ کا نگر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا دیکھا ہم نے جو کہیں سلسلہ بیعت کا دیکھا ہم نے جو کہیں سلسلہ بیعت کا ہم کو وہ بیعت رضوان وہ شجر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا جس کو رو رو کے خدا پاک سے مانگے آقا جس کو رو رو کے خدا پاک سے مانگے آقا ہم کو ارشد وہ دعاؤں کا ثمر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا ہم کو اللہ کا گھر طیبہ کا نگر یاد آیا آنکھ بھر آئی جو مدینے کا سفر یاد آیا اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کام کر رہے ہیں بازار اندر محنت مزدوریاں تجارت کر رہے ہیں حضرت ابو ہریرہ نے ویکھیا حضرت ابو ہریرہ فرماندے نے لوگو تسی اپنے کمیں چ لگے ہوئے جے تے مسجد نبوی چلا دے نبی دی وراثت تقسیم کیتی جا رہی ہے تسی ایتھے کماں دے اندر صحابہ نے دوڑاں لہا دیتیاں مسجد نبوی دے وال اے نہ سوچیا جے کہ دنیا دے لالچ واسطے دوڑے
پیسے لبن گے معلومتاں لبے گا نہیں پیار دی گالے دوڑے اس واسطے شاید اللہ دے نبی دی کوئی چیز سانو بھی نشانی لب جائے حضور دے پیار دیاں چیزاں لب جاون اللہ اکبر چلے کے صحابہ مسجد دے اندر ویکھیا کوئی وراثت تقسیم نہیں ہو رہی کچھ بندے نفل پڑھ رہے کچھ قرآن پڑھ رہے کچھ بہ کے دینی مسائل تے گفتگو کر رہے کچھ پڑھ رہے نے کچھ پڑھا رہے نے صحابہ واپس آگے حضرت ابو ہریرہ بازار وچ کھڑے ہوئے تے کہن لگے جناب ابو ہریرہ عجیب ساڈے نال مذاق کیتا جے گل چنگی نہیں تواڈے واسطے کی ہویا پر میں تسی آکھے آئے مسجد نبی چلا دے نبی دی وراثت تقسیم پی ہوندی ہے تے اوتھے تے کوئی ایسی گل کوئی نہیں تے حضرت ابو ہریرہ فرماندے نے کی مطلب کچھ نہیں جے ویکھیا کہندے آ ویکھیا اے کچھ لوگ نفل پڑھ دے کچھ قرآن پڑھ دے کچھ دین سکھ دے سکھاندے پینے ایو ہی ویکھیا اے تے حضرت ابو ہریرہ فرماندے نے لوگو تسی کی سمجھ دیو اللہ دے نبی دی وراثت کی ہے دنیا دا مال و متا نہیں اے تے نبی پاک دی وراثت ہے دین سکھنا سکھانا دین پڑھنا پڑھانا اللہ اکبر اے تے میرے پیغمبر دی وراثت ہے یعنی لوگو پتہ لگیا دین سکھن سکھان والے دین پڑھن پڑھان والے انبیاء دے وارث نے میرے پیغمبر دی وراثت دے وارث نے لہذا آؤ میرے مسلمان بھائیو اپنی اولاداں نو انبیاء دا وارث بناؤ اپنے بیٹیاں نو اپنیاں بیٹیاں نو دین دی تعلیم دلواؤ اور انبیاء دی وراثت دے حقدار بنا چھڑو عالم دین دی عزت دے شانے وے اور عالم دین اللہ اکبر پتہ ہے کڈی عزت والا ہے آقا فرماتے نے دنیا دے اندر دو بندے ایسے نے جنہ تے رشک کیتا جا سکتا ہے اللہ اکبر رشک کیتا جا سکتا ہے کاش میں بھی انجداؤں ماں ایک وہ بندہ جنہوں اللہ نے جناب دولت دیتی ہے تے رب دے رستے اندر اخلاص نیت نل خرچ کردہ ہے دن بھی خرچ کردہ ہے رات بھی خرچ کردہ ہے ایسے بندے تے رشک کیتا جا سکتا ہے اللہ میں نو بھی انج دی دولت دے تے میں بھی انج دے کم کرا تے دوسرا بندہ ایک حدیث دے الفاظ نے اللہ نے جنہوں قرآن دے پڑھن دا لب و زیجہ سونا دیتا ہے قرآن دی تعلیم تے علم دیتا ہے وہ قرآن پڑھدا جاندہ ہے قرآن دی تلاوت کردہ جاندہ ہے اللہ اکبر اب دے قرآن دیاں تلاوتاں کردہ ہے پڑھی جاندہ ہے اللہ دا قرآن اللہ اکبر سنن والا کہندہ ہے کاش اللہ میں نو بھی انج دا لب و لہجہ تو عطا کرے میں نو بھی انج دا علم عطا کرے میں بھی تیرا قرآن پڑھا تلاوت کرا اور دوسری حدیث دے اندر آندہ ہے او عالم دین جڑا لوگاں نو دین دے مسائل سمجھاندہ ہے لوگ سوال کر دینے انہاں نو دین سمجھاندہ ہے دین دا عالم تے مبلغ ہے اللہ اکبر اے دے تے رشک کرنا اے دے تے حسرت کرنا میں نو بھی اللہ انج دا بنا دے وے اللہ اکبر تو آنے عالم دین دی عزت نہیں آقا فرماندے نے عالم دین تے رشک کرنا چاہیے دین دے عالم تے رشک کرنا چاہیے اللہ اکبر کے کاش اللہ میں نو بھی انج دا بنا چھڑے عالم دین دی بڑی عزت دے شان ہے اخی عالم دین دا مقام نہیں اے بھائی عالم دین دی عزت دے ویکھنا میں تے بڑا فقیر جاتے گناہگار جا طالب علم بندہ میں گل علماء دی کر رہے ہیں علماء دی اے سونے عالم دین دی عزت اس تو وڈی کی ہو سکتی ہے کہ دنیا دے لیڈر دنیا دی ممبری واسطے روندے پہنے عالم دین نو اللہ نے سونے نبی دا ممبر دے چھڑے آئے اس تو وڈی بھی کوئی عزت ہے دنیا بیٹھی ہوئی ہے دنیا دے چودھری تے عالم دین ممبر رسول دے دنیا صفحہ کھڑی ہے تے عالم دین قرآن و سنت نو پڑھن والا مصلی رسول تے اس تو وڈی عزت کیڑی ہے اس تو وڈا مقام کیڑا ہے چودھری بیٹھا ہوئے اپنے تخت تے دنیا دے لیڈر تے چودھریوں دے سامنے صوفیاں تے بیٹھے ہومن تے ایک نو چوکے اپنے صوفے تے بوا لوے پھر عزت آڑا کھاؤں جنہوں اپنے صوفے تے نال بٹھا لیا تے عالم دین دی عزت دے وے او مصلی رسول تے کھڑا ہوندہ جے عالم دین ممبر رسول تے کھڑا ہوندہ ہے لہذا دی عزت نو سمجھو اور حدیث پاک کے چاندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا تین بندیاں دی عزت اللہ دی عزت دے اسے وچوں اللہ دی عزت دے اسے وچوں اللہ اکبر فرمایا ایماندار بوڑھا آدمی نیک بندہ ایمان والا ہے بزرگ ہو گیا ہے اے دی عزت کرنا انجے جویں اللہ دی عزت کی تھی تے دوسرا بندہ صاحب علم قرآن و سنت دا علم رکھن والا
قرآن دا علم رکھن والا قرآن دا قاری تے عالم اے دی عزت انجے جویں اللہ دی عزت ہے یعنی اے دی عزت کرنا انجی ہے جویں تسی اپنے رب دی عزت کیتی ہے اللہ اکبر تے تیسرا عادل حکمران اچھا حکمران قوم نال عدل کرنے والا اے دی عزت کرنا اے دا احترام کرنا بھی انجے جویں تسی اپنے رب دی عزت احترام کیتا ہے لہذا عالم دین دی توہین کرن تو پہلے سوچیا کر اگر عالم دین دی عزت رب دی عزت ہے تے عالم دین دی توہین کی ہے عالم دین تے بہتان بننا تے عالم دین نو پریشان کرنا تے عالم دین نو ذلیل کرنا تانے مارنا تے اندیاں غیبتاں بہ کے کرنا ایک ہی ہے پلا او دے پیچھے ہی نماز پڑھنی تے پیچھے بہ کے اون دی غیبتاں کرنیاں او دے پیچھے ہی جمعہ پڑھنا تے پھر بعد وچ بہ کے او دے ہی شکوے تے گلے شروع کر دینا جی عالم دین دی عزت اللہ دی عزت دے حصے وچوں تے عالم دین دی توہین نو کی سمجھیں گا تے ساڈے تے لوگاں نو پتہ نہیں کی ہو گیا ہے دین دی دشمنی اس قدر ساڈے لوگاں اندر آ گئی اور ساڈا میڈیا وکیا ہوا ہے عام بندہ جڑا ہے او دے جناب ہزار عیب ثابت ہو جان تے او دے بارے بولن نو تیار نہیں تے عالم دین تے جھوٹا بہتان بن دیتا جائے تے پورا میڈیا نشر کرے گا مولوی نے کام کیتا ہے تازہ حالیہ تواڈے سامنے نہیں واقعہ مولانا ابو بکر صدیق معاویہ صاحب والا ایک دین دا مبلغ ہے دین دا عالم ہے او دے تو انہوں ایک 6 تاریخ انہوں اٹھایا گیا اور 7 تاریخ دا او دے تے زنا دا انضام لا کے پرچہ کٹ دیتا گیا اندازہ کرو 6 تاریخ انہوں نے کروں اٹھایا ہے گرفتار کیتا ہے تے 7 تاریخ دا او دے تے پرچہ کٹ دیتا ہے بھی فلاں قبرستان چنے بچے نال بدفعلی کیتی ہے تو انہوں اللہ تو ڈر ہی نہیں لگدا اسی ایک عالم دین تے اتنا بڑا بہتان دین دا چہرہ مس کرنا چاہندے ہو یاد رکھو اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے ایک عالم دین دی عزت دا دفاع کرنا میرا اللہ اچھی طرح جاندا ہے عالم دین دی عزت اللہ دی عزت دے اسے وچوں ہیں تے عالم دین دی توہین کرنے والے نو اللہ معاف نہیں کرے گا اتنا ظلم پڑھ کے حیران ہو گیا انہاں نو گناہگار ثابت کرنے واسطے انہاں تے انضام سچا کرنے واسطے انہاں تے ہجڑے پیش کیتے گئے انہاں تے گندیاں عورتاں پیش کیتیاں گئیں قصور کیے ابو بکر معاویہ قصور کیے صحابہ دے نام تے نام نے ہر تقریر اندر صحابہ کردہ ہے تو انہوں پھاڑ کے پھانسی لا دیو پھر اس ملک اندر جڑا لا الہ الا اللہ دی بنیاد تے بنایا گیا یاد رکھ لو اگر اس ملک دی اندر صحابہ کرم دی اجازت نہ دیتی گئی تے پھر دنیا جان دیئے اہل سنت دے نوجوان کی کرن گے صحابہ اکرام دے بارے پابندیاں جڑا بندہ صحابہ دی عظمت بیان کرے انہوں چوک کے گولی مار دے ہوگے جڑا صحابہ دا دفاع کرے گا اندے تے انجام لا کے جیلہ پا دے ہوگے کوئی گل نہیں انبیاء بھی جیلہ چ گئے سن جے علماء چلے گئے تے کوئی مسئلہ نہیں مگر یاد رکھیا جے علماء دا گوشت زہر علود ہے جنہ علماء دے بارے بغاوتاں کیتیاں جنہ علماء تے تبرے بولے اللہ نے انہوں کدی معاف نہیں کرنا جڑا عام بندے دی غیبت کردہ ہے عام بندے تے انضام لاندہ ہے او دا بڑا برا انجام ہے تے جڑا عالم دین تے انضام لائے گا علماء دی گل نو پھیلاندے اگلی گل لے علماء بھی انسان نے فرشتے تے نہیں اگر کسی عالم دین کو غلطی ایسی ہوئی بھی ہے ایک میڈیا تے نشر کرو گے انہوں وہ تو آڑیاں بہاول پور دی یونیورسٹی تے کتنے ویڈیوز آئے وہ تھے کیوں نہیں بولے اے عام کنے دنیا دن دے اندر واقعات اخبارات پریاں پریاں نے بدکاریاں فحاشیاں زناکاریاں دنات جتنیاں گندی ویڈیوز اور جتنا گندہ لٹریچر اور گندی موویاں جڑیاں سیلمیاں چلا کے نوجوانوں برباد کر دے پیو ایتھے کتھے جاندہ توڑا میڈیا ایک عالم دین تے جھوٹا انضام لگیا بغیر تحقیق دے تسی چڑھ دوڑے سارے میڈیا والے یاد رکھو
عالم دین دی عزت اللہ دی عزت دے اسے وچوں ہیں جنہیں عالم دین نو ذلیل کیتا اللہ انہوں ذلیل کر کے رکھ دے گا اللہ انہوں رسوا کر دے گا اللہ اکبر میرے مسلمان بھائیو فیصلہ بادیو تو آنو بھی کمانگا خدا را اپنے علماء نے اچھا سلوک کریا کرو اپنی علماء دی عزت دا دفاع کریا کرو جتھے کوئی گال ہو جائے انہاں دے نال نہ مل جایا کرو انجی ہونا ہے انجی کردہ ہے نہ علماء دا دفاع کریا کر اے تے اجے آغاز پہ ہوندہ جے سچی گال لے وے آج اگر تسی علماء دے دفاع واسطے نہ کھڑے ہوئے نا تے آن قریب وقت آئے گا تو آڈے علماء نو چون کے مار دیتا جائے گا تو آڈے علماء نو ختم کیتا جائے گا کیونکہ مخصوص طبقے دے اتھاں دے اندر مہاراں دیتیاں جا رہی نے خیال کر لو دین دی بقا اسلام دی بقا علماء دے ناڑے اللہ اکبر عالم دین دی عزت شان دی قدر کرو نا اللہ تعالیٰ نو عالم دین نہ پتہ ہے کنا پیارے مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ تعالیٰ علیہ اینج بچیاں نو حدیث پڑھان دے پہنے حدیث تے طالب اکھاں تو نبی نے سن مولانا حدیث دے حافظ سن حدیث پڑھا رہے نے بچیاں نو تے بچے ایویں شرارت کرن لگے کہیں دے انج کرنے آج استاد جی نو پلا دینے آج جناب بڑی لمبی دیر ہوگی سبق یاد کر دیاں پلانے استاد جی کو چھٹی لینے تے استاد جی حدیث پڑھا رہے نے ان عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان کر دے تے طالب علم کہنے لگے استاد جی ان عائشہ ایتھے نہیں ہے ایتھے ان میمونہ رضی اللہ تعالیٰ عنہ تے استاد جی کہنے نہیں ان عائشہ تا بچے کہنے نہیں ان میمونہ تا رضی اللہ تعالیٰ استاد جی پریشان ہو گئے اللہ اکبر سارے بچے جو مل گئے آپس اندر آج استاد جی نو پریشان کرنا ہے کہنے لگے کتاب بند کر دیتی نہیں میں آج سبق پڑھانا جاؤ چھٹی کر جو بچیاں دی جڑی منشا پوری ہو گئی استاد جی اوپر گئے وضو بنا دیا نا تے حجرے دے اندر جا کے نفل پڑھن لگ گئے تے نفل پڑھ کے اللہ دی بار گچ رون لگ گئے کہنے لگے اللہ تیری مرضی ہے میں تیری رضا تے راضی ہاں اللہ مینوں اکھاں دی بنائی نہیں عطا کیتی میں کدی شکوا نہیں کیتا میں حدیث دا حافظ ہاں حدیث اننے سال تو پڑھاندا پیا اللہ ہن میرا تو حافظہ بھی کمزور کر دیتا ہے کہ مینوں گلاں بھولن لگ پیاں نے میں حدیث پڑھاندا جناب راوی دا نام ہی بھول جانا اللہ تیری مرضی ہے اللہ انج تے نہ کرنا سونے مالکا کہ مینوں حدیث ہی بھول جائے میرا حافظہ ہی کمزور کر دیتا ہی اللہ میں حدیثاں بھولن لگ پیاں روندا دین دا عالم سو گیا خواب آیا خواب اندر سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی زیارت ہوئی تے ماں جی فرماتی نے بیٹا عبد المنان کی گل ہے امی جی میں حدیث دا حافظ ہاں اتنے سال میں محنت کر کے حدیث دا علم حاصل کیتا تے میں بچیاں نو حدیث پڑھانا ہونا تے میں حدیث پڑھانا میں نہ تسی بیان کیتی ہے بچے آندے نے سیدہ امی میمونہ نے بیان کیتی ہے تے میں نو سمجھ نہیں آندی تے ماں جی فرماتی نے بیٹا عبد المنان پریشان نہ ہو بچے تینو جان کے پریشان کر دینے تو حدیث ٹھیک بیان کرنا بچے تینو جان بوجھ کے پریشان کر دینے تو حدیث بالکل ٹھیک بیان کرنا ہے اللہ اکبر استاد جی اٹھے وضو بنایا بچیاں نو بلا لیا واپس آؤ بھی بیٹھو میرے سامنے کون سی جڑا کہندا ہے ان میمونہ رضی اللہ تعالیٰ عنہ بچے چپ کر گئے تے استاد جی کہنے لگے مینوں پتہ لگ گیا اسی میرے نال جان کے خباست کر دیو انسان بن جو ان عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بچے مان گئے استاد جی اسی شرارت کیتی ہے مگر دسو نا استاد جی تانوں کیویں پتہ لگیا نظر تے تانوں آندا نہیں تے استاد جی فرماندے میں پریشان ہو کے سو گیا ہاں اللہ کو دعا کر کے تے امی عائشہ مینوں خواب جا کے دسیا ہے میں حدیث صحیح پڑھدا پیا ہاں اللہ اکبر دین دے عالم دی اللہ انج نصرت کریا کر دینے دین دے علماء نال اللہ انج محبت کریا کر دینے لہذا میرے مسلمان بھائیو دین دے علماء دی عزت نو سمجھو اور یہ بھی یاد رکھ لو دنیا اندر دین دے جڑے عالم لوگ نے اے امن دی ضمانت نے سلامتی دی ضمانت نے جس دن دین دے علماء ختم ہو گئے سلامتی ختم ہو جائے گی امن ختم ہو جائے گا تھوڑو نہیں کہہ رہا نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے لوگوں
قیامت دے قریب اللہ علم اٹھا لوے گا. صحابہ کہندے نے اللہ دے نبی جی کیا سینیاں وچوں علم کھچ لیا جائے گا؟ فرمایا نہیں بلکہ علماء فوت ہو جان گے. دین دے جڑے کبار علماء نے انہاں نوں اللہ چن چن کے اپنے کول بلا لے گا تے باقی جاہل بچ جان گے جنہاں نوں پتہ نہیں ہوئے گا دین دا. لوگ انہاں کول جان گے او خود بھی گمراہ ہون گے لوکاں نوں بھی گمراہ ہون گے. تے جدوں تک دین دا ایک بھی عالم دنیا تے باقی ہے اونی دیر تک قیامت نہیں آئے گی. جدوں علماء مک جان گے پھر آسمان تو عذاب نازل ہو جائے گا. عالم دین دی عزت نو بھائیو سمجھو. عالم دین امن دی ضمانت جے. علماء ہیں تے اسلامی معاشرہ ہے. جے علماء نہ رہے تے اسلام ختم ہو جائے گا. اے اسلام دین واپس اپنی بل دے اندر چلا جائے گا جتوں آیا سی, یعنی مکہ اور مدینہ دے اندر سمٹ کے رہ جائے گا جدوں علماء ختم ہو جائیں گے. لہذا ہن ویکھو نا کتنے بڑے بڑے ہیں, جننے بڑے بڑے علماء جا رہے ہیں انہاں دی جوٹی دا عالم ہی کوئی نہیں نظر آ رہا. مولانا یونس بٹ صاحب رحمہ اللہ شیخ الحدیث جامعہ سلفیہ والے, انہاں دی جوٹی دا عالم ہی کوئی نہیں نظر آندا. کتنے کتنے کبار علماء چلے گئے نے, پچھوں علماء اس طرح پیدا ہی نہیں ہو رہے, بان ہی نہیں رہے, اس کیٹاگری دے اس لیول دے علماء نہیں آ رہے. تے علم اٹھتا جا رہا ہے. قدر کرو اپنی اولاداں نو دین واسطے وقف کرو تاکہ دین پڑھن میرے بھائیو اور کتاب و سنت نو سمجھن. اور عالم دین دی عزت دے آخری بات سن لو میرے مسلمان بھائیو. عالم دین دا مقام ہے جے عالم دین دنیا تے بھی عزت آڑا ہے تے آخرت تے بھی عزت آڑا ہے. دنیا تے بھی دی عزت شان ہے, آخرت اندر بھی عالم دین دی عزت شان ہے. لہذا اپنی اولاد نو دیندار بنانا ہے. مرن عالم دین دا مقام انجدا ہے. عام بندہ فوت ہو گیا سلسلے ختم ہو گئے تے عالم دین فوت ہو جائے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے جدوں کوئی بندہ فوت ہو جاندا ہے نا او دے اعمال دا سلسلہ ختم ہو جاندا ہے اجر دا. اللہ اکبر, مگر سوائے 3 چیزاں دے. پہلے نمبر تے اپنے ہاتھ نال کوئی صدقہ جاریہ کر کے گیا ہے, ہاتھ نال کوئی چیز اللہ دے رستے چ دے گیا ہے, مسجد بنا گیا, مدرسہ بنا گیا, پانی واسطے لوگاں واسطے کوئی انتظام کر گیا, صدقہ جاریہ والا کام. تے دوسرے نمبر تے علم سکھا گیا, کسے نو خیر دی گل دس گیا. علماء لوگاں نو دین سمجھاندے رہندے نے, بیان کردے رہندے نے. او یار بڑے بڑے علماء تے بڑی دور دی اور بڑی وڈی گل ہے. اے فقیر طالب علم تواڈے کول تقریباً 8-10 سال تو جمعہ پڑھا رہا ہے, میں تانوں حدیثاں سنانا, قرآن دی آیتاں سنانا. کوئی ایک تے میرا بھائی ایسا ہوئے گا نا جنہوں فقیر دی گل سمجھ آئی ہوئے گی, ایک تے میری کوئی بہن ایسی ہوئے گی نا جنہوں فقیر دے جملے سمجھ چاہے ہون گے. وہ نماز پڑھن لگ گیا ہوئے گا, انہیں کوئی دین دا کام کیتا ہوئے گا. تے اے ایسا سلسلہ ہے میں نہیں رہنا پر میرے اس عمل نے باقی رہنا انشاءاللہ. دین والے بنو, قرآن والے بنو, حدیث والے بنو, صدقہ جاریہ بن جائے گا. صدقہ جاریہ علم نافع. اللہ اکبر. اور تیسرے نمبر تے فرمایا نیک اولاد جڑی ہے, بندہ اپنی اولاد نو دیندار بنا کے آیا. اے فقیر تیرے سامنے میرا باپ غربت دے باوجود میں نو دین تے لا کے گیا. اللہ اکبر. میں کئی باری آکھیا ہے سونیا میری زندگی دی کوئی نماز ایسی نہیں, کوئی خطبہ ایسا نہیں, کوئی بیان ایسا نہیں, کوئی جمعہ ایسا نہیں کہ میں اپنے والدین نو دعاواں وچ نہ یاد کردا ہواں. دعاواں کرانیاں نے, صدقہ جاریہ بنانا ہے. اولاد نو دین والے پاسے لا کے جا, عزت ملے گی دنیا دے اندر آخرت دے اندر. اے مغرب والے کہندے نے انہاں دی عزت کوئی نہیں, شان کوئی نہیں. عزت علماء دیئے, عزت عالم دین دیئے, عزت قرآن والیاں دیئے. نادان کو اس بات کا بالکل نہیں پتا, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. نادان کو اس بات کا بالکل نہیں پتا, وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. بنجر زمین پھول کی چادر بنائے وہ, پتھر کو موم, موم کو پتھر بنائے وہ, پتھر کو موم, موم کو پتھر بنائے وہ. اس کی رضا سے زہر بھی بن جاتی ہے شفا,
وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء جھوٹی نوازشات کی بارش فضول ہے، مجھ کو ذلیل کرنے کی سازش فضول ہے، جھوٹی نوازشات کی بارش فضول ہے، ہم کو ذلیل کرنے کی سازش فضول ہے۔ میرا قدم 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 پہ، میرا قدم قدم پہ مددگار ہے خدا، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ گر تم جہان والوں کو جو نیچا دکھاؤ گے، بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے، اس وقت آسمان سے یہ آئے گی صدا، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ يَرْفَعِ اللَّهُ الَّذِينَ آمَنُوا مِنكُمْ وَالَّذِينَ أُوتُوا الْعِلْمَ درجات۔ اللہ نے ایمان والیاں دے اور عمل والیاں دے یعنی علم رکھن والیاں دے اللہ نے درجات بلند کر چھڑے نے، لہذا اپنی اولادوں دین سکھاؤ، علم سکھاؤ، بھائیو انہوں صدقہ جاریہ بڑھاؤ اور عالم دین دی عزت اور شان نو پہچانو۔ نبی پاک نے فرمایا جڑا بڑیاں دی عزت نہیں کردہ، چھوٹیاں تے شفقت نہیں کردہ، عالم دین دے حق اور دی عزت نو پہچاندہ نہیں ہو، ساڑھے بچو ہی نہیں۔ لہذا اس بات نو سمجھو، اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔